السلام علیکم دوستو، کی حال ہے؟ امید کریساں کہ سارے بھرا ٹھیک ہوسو۔ دوستو، اج اک تہانوں گل سناؤں اور گل بڑی غور نال سننی ہے، ویڈیو اگے نہیں کرنی، گل پوری سننی ہے۔ تے جنہاں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل سبسکرائب کر چھوڑو۔ اور اج دی ویڈیو سپیشل نوجوان بھراواں واسطے، اور میری سپیشل نوجوان بھراواں اگے گزارش ہے کہ اپنے ماں باپ دے فرمانبردار بنو یار، اپنے ماں باپ دی نافرمانی نہ کرو۔ میں اکثر ویکھ رہیا سوشل میڈیا تے کہ اج فلاں جگہ تے بیٹے اپنے باپ نوں قتل کر دتا، فلاں جگہ تے بیٹے اپنے باپ نوں قتل کر دتا۔ اور میرا اک دن اک جگہ توں گزر ہویا تے میں کی ویکھیا کہ اک بزرگ اک ہتھ اچ کاسا، دوسرے ہتھ اچ سوٹی دا آسرا لے کے تے کمر جھکا کے ٹردا پیا، در در منگدا پیا۔ میں کول جا کے بزرگ نوں پچھیا، بابا جی، کے گل ہے؟ اس عمر دے وچ تاں گھر بہہ کے بندہ اپنی باقی زندگی بسر کردا ہے، تسی ہتھ اچ کاسا چا کے در در منگدے پئے ہو، اس دی کوئی وجہ؟ کہ تہاڈا کوئی آسرا نہیں بنیا، کسے لگدے سہارا نہیں دتا، کے وجہ بنی ہے؟ میری اتنی گل پچھن دی دیر آہی کہ اس بزرگ دی اکھیاں چوں اتھرو آ گئے۔ اور او بزرگ ہن رو کے کیہڑی گل کردا ہے، توجہ کرنی ہے۔ کے پچھدا ہیں گل مجبور کولوں، کیوں پندا اج در داراں؟ جیندا ہک ہک فرض ادا کیتا ہے، اوہدی وجہ توں گھروں بے گھر آں۔ اور میرا لہو جداں میرا نہیں بنیا، گیا اودن دا اندروں ماراں۔ باقی ساری دنیا قدیر میں جت لئی ہے، گیا اولاد دے اگے ہاراں۔